محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ریل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله،
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ومأواه جهنم وبئس أفمن اتبع رضوان اللہ، بھلا کیا او شخص جو اللہ دی رضا دی پیروی کرنے والا، کمن باء بسخط من اللہ، اس شخص دی طرح ہو سکتا ہے جس سے اللہ ناراض ہو جن،
وَمَأْوَاهُ جہنم، اور جس سے اللہ ناراض ہو جن اس دا ٹھکانہ جہنم ہے۔ وَبِئْسَ الْمَصِيرُ، اور بری ہے لوٹنے دی جگہ جہنم والی جگہ۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور، الحی القیوم، ذو الجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام جاؤں، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں، برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمائے، سب مل کے کہو آمین۔ برادران اسلام، گزشتہ خطبہ جمعہ دے اندر اسی اللہ دی توفیق دے نال ان اعمال دا تذکرہ سماعت کر چکے کہ جن اعمال دی وجہ تو انسان مسلمان تے اللہ کریم پروردگار خالق دو جہاں راضی ہو کے انہوں جنت عطا فرما دیندے ہیں۔ اور میں امید واسق رکھنا کہ جو گلدستہ میں قرآن و سنت دے نیاب موتیاں دا سجا کے گزشتہ گفتگو دے اندر اپنے معزز سامعین اور سامعات دے گوش گزار کر چکا، منو اللہ کریم دے گھر دے اندر بڑی امید ہے کہ اسی تمام لوگاں نے اس سارے گزرنے والے ہفتے دے دوران تلاش کر کر کے ان اعمال نو سر انجام دینے دی جستجو اور کوشش کیتی ہوئے گی کہ جنہ اعمال دی وجہ تو اللہ کریم میرے اور تواڈے تے راضی ہو جن اور میرے تے تواڈے دوویں جہان سنور جن۔ قبولیت دی گھڑی ہے، میں دعا کرنا کہ اللہ سانو سارے انو اپنی رضا دی زندگی نصیب فرماؤ۔ حضرات محترم، اپنی اوسے گفتگو دی مناسبت دے نال اج رمضان المبارک دے دوسرے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن کچھ ایسی فکر انگیز باتاں دا تذکرہ کرنا مناسب اور ضروری خیال کیتا کہ جن اعمال دی وجہ تو اللہ راضی ہون اونا دا تے علم ہو گیا،
لیکن سانو اپنے اس اصل نقصان تو بھی آشنائی ہونی چاہی دیئے کہ جنہ اعمال دی وجہ تو اللہ انسان تے ناراض ہو جاندے نے۔ پیارے بھائیو، جدے تے اللہ کریم ناراض ہو جن اور جبار تے قہار اللہ دا غیظ و غضب تے غصہ جدے تے آ جائے، میں تو سمجھنا او دے دوویں جہان برباد ہو گئے۔ لیکن افسوسناک امر اے ہے، المیہ اے ہے، تشویش اے ہے، پریشانی اے ہے کہ سانو دنیا دے اندر ہر بندے دی ناراضگی دا فکر ہوندا ہے، اور شادی بیاہ دے موقع تے اسی تلاش کر کر کے رشتہ دارانو منانے او بھی ناراض ہے انہوں منا لو، او بھی ناراض ہے تھی تیانی دا کام ہے انہوں بھی منا لو، او فلانا محلے دار بھی ناراض ہے انہوں بھی راضی کر لو، یا اپنے سیاسی مفادات دی خاطر اسی سیاسی گٹھ جوڑ کرنے ناراض لوگاں دے دروازیاں تے جا جا کے ایک ووٹ دی خاطر انہوں نے اپنی ذات راضی کرنے دی حتی الامکان کوشش کرنے ہائے ساڈا نصیب لٹ گیا اور ساڈا مقدر برباد ہو گیا کہ سانو ہر بندے دے ناراض ہون دا فکر ہے۔ اگر نہیں فکر تے اے فکر نہیں کہ کتے اللہ کریم میرے تو ہڈے تے ناراض تے نہیں، کتے اللہ ساڈے تے ناراض تے نہیں، کیوں کہ جدے تے اللہ ناراض ہو جائے او دی تے دنیا بھی برباد ہو گئی اور او دی آخرت برباد ہو گئی، اور اللہ دی ناراضگی تو بچنے دا عزم اور ارادہ کیجئے۔ او دا مقام اور مرتبہ کیا ہے؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک پروانہ آیا اور سوال کرنے لگا کہ حضرات توجہ فرمائیے، اللہ دی ناراضگی دا نقصان کتنا، اللہ دی خوشنودی دے فائدے کتنے؟ سوال کر دیا کہ مرشد پاک علیہ السلام دے کولو میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ، اور سوال دے الفاظ کیا ہیں؟ آکے عرض کر دے ایو الہجرات افضل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پاک علیہ السلام دے کولو صحابی آکے سوال کر رہے ہیں، اللہ دے نبی جی مکہ تو مدینے دی ہجرت بھی ہے اور مکہ تو حبشہ دی ہجرت بھی ہے، ہجرت دا مقام بڑا، ہجرت دی عظمت بڑی، اور جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر رب دی راہ دے اندر اپنا کاربار چھڈ دے وے تے جیڑا رب دی راہ دے اندر ہجرت کرے او دا مقام او دا مرتبہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ، او دا اجر اللہ دے ذمہ پکا ہو گیا۔ حضرات ہجرت عام بھی ہووے، ہجرت مدینہ دی ہووے، ہجرت حبشہ دی ہووے، ہجرت دی تے عظمت بڑی، لیکن سوال دی طرف توجہ کیجئے۔ سوال کیا ہو رہے ہیں مرشد پاک علیہ السلام تو ایو الہجرات افضل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے محبوب جی بہترین ہجرت کیا ہے؟ بہترین اللہ دی راہ دے اندر ہجرت کون سی؟ میرے پاک پیغمبر علیہ السلام، اور میں پوری کائنات دے ابو الکلام دا کلام مرشد پاک علیہ السلام دے کلام تو قربان کر دیا۔ آپ فرمان دینے اور پوچھن والے
بہترین ہجرت یہ ہے کہ انسان ہر او کم چھڈ دے جدے نال رب ناراض ہو جاندے نے، انسان ہر او عمل چھڈ دے جدے نال اللہ پاک ناراض ہو جاندے نے۔ اور قرآن مجید سورہ آل عمران اللہ فرماندے نے افمن اتبع رضوان اللہ، بلا او شخص جڑا اللہ دی رضا تلاش کردے، حج کردے رب راضی ہو جائے، عمرہ کردے کہ رب راضی ہو جائے، نماز پڑھ دے کہ رب راضی ہو جائے، تہجد پڑھ دے کہ رب راضی ہو جائے، صدقہ خیرات کر دے کہ رب راضی ہو جائے، روزہ رکھ دے کہ رب راضی ہو جائے، تراویحاں پڑھ دے کہ رب راضی ہو جائے، جمعہ پڑھ دے کہ رب راضی ہو جائے۔ افمن اتبع رضوان اللہ، بلا او شخص جڑا قدم قدم تے اللہ دی رضا تلاش کر دے اور پیر پیر تے مالک دی خوشنودی کمان دی کوشش کر دے، کمم باء بسخط من اللہ، بلا اس شخص جی طرح ہو سکتا ہے جدے تے اللہ سونا ناراض ہو جان۔ اور قرآن مجید دائے مقام جدے تے اللہ ناراض ہو جان، میں جتنی بھی احادیث عرض کرانگا اللہ دی ناراضگی دا تذکرہ، فرمایا ایک بندہ ہووے جڑا رب دی رضا تلاش کر دے، رب دی رضا دی خاطر اپنیاں خواہشاں دا گلا کٹ دیندا، رب دی رضا دی خاطر اللہ دے حکماں تے اپنا سر چکا دیندا، تے ایک ہی او بندہ جڑا اپنیاں مرضیاں تے من مانیاں دی وجہ تو اللہ نو اپنی ذات تے ناراض کر لیندا۔ اور کون سڑیاں بھاگاں والے تے بلیاں نصیباں والے جنہاں نے اپنے اعمال دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نو اپنے تے ناراض کر لیا۔ اور کون جنہ تے رب ناراض ہو گئے۔ میں احادیث سے مجموعہ دے وچوں کئی ایک اعمال لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہویا، اور بڑے نصیباں والے بڑے مقدرہ والے جڑے اس فقیر گناہگار دی زبان تو آج نکلنے والا ایک ایک جملہ اور ایک ایک لفظ اپنے دامنہ دی زینت بنا کے اپنے احوال دی اصلاح دا انتظام کر کے لے جنگے۔ آئیے حضرات میں پہلا او عمل عرض کر دیا کہ جدی وجہ تو انسان تے اللہ ناراض ہو جاندے نے، اللہ محفوظ فرما دے۔ اللہ اسی جب تک زندہ رہیے اللہ کریم سانو اپنی رضا دی دولت دے نال مالا مال رکھنا۔ جامع ترمذی آمینہ دلال علیہ السلام نے اس انسان دا تذکرہ فرمایا جدے تے اللہ ناراض ہو جاندے نے، جس کم دی وجہ تو اللہ غصے ہو جاندے نے۔ اور میری اج دی پوری گفتگو دا عنوان ہوئے گا کہیں اللہ ہم سے ناراض تو نہیں۔ میں اپنے گریبان دے وچ دیکھنا تسی اپنے اپنے ضمیر دی عدالت دے کٹہرے چ کھڑے ہو کے تے خدا دا واسطہ جے میرے معزز سامعین اور سامعات اپنے اعمال دا محاسبہ کر کے لے جانا کدے ساڈا شمار تے انہاں دے وچ نہیں جنہاں تے اللہ ناراض ہو جاندے نے، اللہ ساڈے تے راضی ہو جائے۔ پہلا بندہ روایت جامع ترمذی دے اندر آمینہ دلال علیہ السلام نے فرمایا من لم یدعو اللہ غضب علیہ، جیڑا بندہ اللہ نو پکار دا نہیں تے جیڑا دکھ دے ویلے اللہ نو آواز نہیں مار دا، جیڑا بندہ رب دے کولوں دعا نہیں کر دا، غازی بانگا لئی اللہ او دے تے ناراض ہو جاندے نے۔ دوسری روایت دے لفظ نے جب تک بندہ دعا کردہ رہندے اللہ راضی رہندے نے، جدو بندہ دعا کرنی چھڑ دیتے اللہ بولو اللہ ناراض ہو جاندے۔ ایک دانشور نے کیا سی انہیں کیا سی اللہ دے کول تیریاں
اپنیاں سنن دے واسطے بڑا وقت ہے اور تیرے کول رب نو اپنیاں سنان لئی بھی وقت ہے کہ نہیں؟ نفسا نفسی دا جو دور ہے، اسی پجدے جمعے چودوں رلنے جدو جماعت کھڑی ہون والی ہوئے، اسی نمازاں چودوں رلنے جدو ایک دو رکھتا ساڑیاں فوت ہو جن تے سلام پھیری اذکار مسنونہ اللہ ماشاءاللہ کسے نو نصیب کسے نو نہیں، منہ اٹھایا تے باہر چلے گئے۔ لوگوں میں بھی دکھاں والا تے تسی بھی دکھاں والے، تے اگر اپنے دکھاں نو اپنے پروردگار دے سامنے نہیں رونا اللہ انسان تے ناراض ہو جاندے نے۔ اور میں آج صبح بیٹھا قرآن مجید فرقان حمید دا مطالعہ کر رہے آسام، اللہ دے کئی انبیاء تے ہر نبی دکھ دے ویلے آواز کنوں مار دینے۔ میں نو وقت اجازت نہیں دیندہ، نہیں تے میں بابا جی آدم تو لے کے ایک نبی دے نال تو اڈی ملاقات کروا دیندہ۔ ان انبیاء دی تے زندگی دا مقصد ہی یہ سی جدوں میں دکھ آئے مصیبت آئے بولو کنوں پکارنے، آؤ اپنے تے تو اڈے بابا جی نال ملاقات کروا دیا۔ بابا جی آدم علیہ السلام تے ماں جی حوا علیہ السلام، بابا جی کسے ملک دے اندر، اماں جان کسے ملک دے اندر، تے 40 کو ورے لنگ گئے تے رول دے کھول دے دو میں مائی بابا میدان عرفات دے اندر جتے جبل رحمت اللہ مینو تینو ایسے حج دے موقع تے ہوتے جمع فرما دے، اللہ مینو تینو جبل رحمت دیاں زیارتاں نصیب فرما دے۔ میں تے جدو جبل رحمت تے جانا نا خدا دی قسم میرے کنا دے وچ بابا جی دی آواز ہوندی ہے، ادھر ساڑی اماں جان ادھر ساڑے ابا جی رول دے جدوں عرفات دے میدان دے اندر جبل رحمت تے پہنچے تے دو میں مائی بابا کہندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ ساڑے تو جرم ہو گیا، اللہ سی بھول گئے اساں اپنیاں جانا تے ظلم کیتا، اور گناہ ہو جائے تے رب دے کولوں انج معافیاں منگیا کرو، گناہ ہو جائے تے رب نو انج راضی کر لیا کرو۔ گناہگار بیکار میں بندہ تیرا اور تیرے ہی در پہ آ گرا، انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے، جب ٹھوکر اس کو لگتی ہے وہ تیرے ہی در پہ آتا ہے، تیرا در نہ کبھی میں چھوڑوں گا، ہے شاکر کی فقط یہی صدا گناہگار بیکار۔ اللہ ساڑے سارے آندے زندگی دے صغیرہ کبیرہ زاری پوشیدہ عمدن ساون گناہانو معاف فرما دے۔ قبولیت دی کڑی ہے رمضان دے جمعہ دا وقت دعا کرو اللہ ساڑے سارے آندے گناہ معاف فرما دے۔ بابا جی پکار رہنے تے کنوں یار بولو تے صحیح کنوں اللہ نو پکار رہنے نہیں سمجھے، اگے چلیے ایک اور نبی نل ملا دیا۔ ایک کون نے؟ نبی نوح علیہ السلام۔ آواز ہوندی ہے رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ نبی نو نے آواز ماری تے کنوں آئیے حضرات کو اور نبی دے نال ملا دے آم۔ ایک کون ہے جنہوں اللہ نے اپنا خلیل بنا دیتا ہے تے دعا کی کر دینے کیونکہ نبی نو دکھڑا ایسا ہے عمر دیاں 80-85 بہاراں گزر گئیاں تے رب نے اولاد ورگی نعمت عطا نہیں کی تھی۔ میں دعا کرنے لگا ہوں دلوں آمین کہہ دے آجے اللہ میرے مجمع دے اندر جتنے بھی اولاد دی تڑپ لے کے آئے نے نیک اولاد نصیب فرما دے۔
اللہ جڑے اس نعمت دے واسطے ترستے نے اپنی رحمت دے نال انہاں دے ویڑے آباد فرما دے تے دعا کی کر دے نے بے اولادے ہوئے وظیفے یاد کر لو رب حبلی من الصالحین اللہ جے میرا سارا کچھ تیرے لئی تے تیری رحمت تیرے خلیل لئی کیوں نہیں آئیے ایک اور نبی نال ملاقات کروا دے اے نبی کون ہے دیسوں پر دیس ہو گیا تے پنڈوں نس کے تے دوسرے شہر چلا گیا اوتھے مدین دے کھوتے بیٹھا تے بچیاں نو پانی پلا دیتا چوتھے جمعے انشاءاللہ تفصیل عرض کرانگا اور لڑکیاں اپنے گھرانوں چلیاں گئیاں تے اللہ دے نبی موسیٰ کلیم ایک درخت دے نیچے بیٹھ گئے تے نبی موسیٰ نو بھوک لگی ہے بولو نبی نو تو انہوں لگی بھی ہوئے تے اجے 6-7 گھنٹے ہیں نبی رب دے بھوک بڑی لگی ہے تے انج کر کے نا دعا کر دینے درخت دی چھاویں بیٹھے نے تے دعا کر دینے رب انی لما انزلتا الیہ من خیر فقیر اللہ تیرے موسیٰ نو بھوک لگی ہے اللہ روٹی تے جدوں بندہ رب تو منگے نا باجوہ صاحب تے پھر نبی موسیٰ نے روٹی منگی اللہ نے روٹیاں پکان والی بھی منڈے شنڈے فٹا فٹ بولے نے دے دیتی جی دے دیتی اللہ سارے نہیں دے دے رب دے نبی نے روٹی منگی اللہ نے روٹیاں پکان والی عطا کر دیتی نہیں سمجھے اگے چلیے ایک رب دے نبی دے نال ملاقات کروا دے ہم دکھ بڑھے تے دکھڑا کی ہے کہ پتر جدا ہو گیا تے جڑے پتر دے نال پہ آ رہے انہوں برے گزر گئے نے اکھاں تو جدا ہوئے تے رب دے نبی بابا یعقوب اپنی زبان تو کی کہہ رہے ہیں انما اشکو بسی و حزنی اللہ اے دعا یاد کرو غم دے ویلے پڑھیا کرو اے دعا یاد کرو دکھ دے ویلے پڑھیا کرو انما اشکو بسی و حزنی اللہ میں اپنے غم و علم دی فریاد کدے ول ایک اللہ ول میں تے گل مکدی موقعی کہ منو وقت دی زنجیر پابند کر کے رکھ دیئے نہیں تے میں چڑیاں لا دیندہ اپنے ماں باپ دیاں دعاواں دی توفیق دے نال اللہ دے جتنے انبیاء آئے اور بولو کدے تو منگ دے رہے اے انبیاء دی تعلیم ہے کہ دکھ دے ویلے اللہ دے کولو سوال کیتا ہے لو تسا کہنے سارے نبیاں نال ملا دیتا ہی تے سانو تے غرض ساڑھے پیر و مرشد دے نالے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آؤ تو انہوں میں اپنے آقا جی دے نال میں لا دیں بدر دا میدان ہے تفصیل انشاءاللہ زندگی رہی تے اگلے جمعے بدر دے سارا نقشہ کھچ دیں گا اللہ دی توفیق دے نال ایک پاسے 1000 دا لشکر تے ایک پاسے مٹھی بر بندے میرے آقا علیہ السلام نہ مٹھی بر بندیاں دیاں صفان درست کر کے تے آپ اپنے خیمہ دے اندر تشریف لے آئے جس جگہ تے نبی علیہ السلام دا خیمہ لگا سی آج مسجد عریش دے نام تو اوتھے ایک مسجد تعمیر کر دیتی گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام سر سجدے دے وچ سٹ لیندے نے تے رو رو کے رب دے اگے التجاواں کر دینے رو رو کے رب دے اگے دعاواں کر دینے اور میرا گمان ہے میرے آقا رب دے
نال جڑیاں گلاں باتاں کیتیاں انہاں دا ترجمہ اے بندا ہے پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں اللہ اج اگر انہاں دی مدد تو نہ کیتی اللہ قیامت تک تیرا نام لین والا انہاں کو روئے انہی کو التجا کیتی اسی صرف ہاڑے گھیڑ سکنے اسی یہ کہہ سکنے مولانا دکھ بڑے آ گئے لیکن کدے ویرو اینا دکھانو آنسوان دی بولی دے نال رب دے اگے رویا بھی کرو نبی علیہ السلام اتنا روئے کہ آپ دے کندیاں تو مزمل اور مدثر والی کملی اور چادر پاک زمین تے گر گئی حضرت ابو بکر خیمے دے دروازے تے کھڑے اے منظر دیکھ رہے سن اگے بڑے چادر اٹھا کے جگان دے پیر علیہ السلام دے کندیاں تے رکھ دیتی تے عرض کر دینے آقا سر اتاں چک لو جنہ حالتاں دے وچ تساں دعا کیتی صدیق دا ایمان اللہ کدے بھی خالی موڑے گا قرآن مجید نے اعلان کیتا ہے اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّکُمْ جدوں سونے آؤں بدر دے میدان دے وچ تسا اپنے غوث العظم نو آواز ماری لوگوں ایدی گل میں دسنا چاہ رہے ہیں جیڑا بندہ دعا کردہ رہندہ ہے جیڑا بندہ دعا منگدہ رہندہ ہے اللہ او دے تے راضی تے جیڑا دعا نہیں منگدہ رب او دے تے قرآن مجید دا دوسرا مقام خالق کائنات نے اعلان فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ کہو سبحان اللہ اللہ ساڑھے سارے اندے دل دیاں نیک مراداں چ پوریاں فرما دے تواڈے رب نے کیا دعا کرو استجب لکم میں تواڈیاں دعاواں قبول کرانگا مینوں ایمان نال دسو اوے کیڑا کم میں جیڑا پروردگار دی ذات قدرت دے قبضہ دے وچ نہیں اور کیڑی مشکل ہے جیڑی میرے حقیقی اللہ مشکل کو شاہ حل نہیں کر سکدے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جہنم داخرین تواڈے رب نے فرمایا ادعونی میرے کلوں دعا کریا کرو میرے کلوں منگیا کرو ادعونی میرے تو سوال کریا کر وجہ آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے در غیران دے کیوں جانا ہے کو لا الہ پڑھو لا الہ اور خالی ہاتھ آمیں چولی پر دے ماں اللہ جے سارے اندیاں چولیاں چے خیر پا دے خالی ہاتھ آمیں چولی پر دے ماں میں اولاد تے مالو زر دے ماں تیری مشکل ہر حل کر دے ماں کو لا الہ پڑھ لو لا الہ کوئی بھی دکھ آئے اپنے پروردگار دے اگے ہاتھ اٹھا لیا کرو وَمَن لَمْ يَدْعُ اللَّهُ میں پہلا بندہ گرفتار کر کے جناب دی خدمت دے وچ پیش کیتا ہے کہ جدے تے اللہ ناراض ہون
او دا جرم تے قصور کیے کہ او دکھی پریشان مصیبت زدہ تے ہندے لیکن دکھان دے وچ اپنے پروردگار نو آواز نہیں مارتا. اللہ اللہ حق اللہ. اگے چلیے دوسرا بندہ لوگو جدے تے اللہ ناراض ہو جاندے نے اللہ منو تھانو اس ناراضگی تو بچا کے رکھے. او کون؟ روایت صحیح البخاری دے اندر جامع ترمذی دے وچ بھی یہ روایت ہوندی ہے. آمینہ دلال جناب محمد تسی سارے نہیں پڑھ دے کہو صلی اللہ اندر بار والے سارے محبت نل پڑھئے صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام نے دوسرے بندے دا تذکرہ فرمایا کہ جدے تے اللہ ناراض ہو جاندے نے. حدیث پاک دے لفظے نے کدے کدے بندہ ایک جملہ ایسا بول لیندہ بندے نو نا پتہ نہیں لگدا. کدی کدی بندہ پیار دے وچ انہاں کو کھبیا ہوندا ہے. موسیٰ علیہ السلام دی قوم دا ایک بندہ تے وچارا پینڈو جیا سی اجڑ جیا گنوار جیا تے پیڑاں چارن والا تے انہاں پتہ ہے ساسو کہ اللہ ہے وے. بولو اللہ. اللہ سانو اپنی ذات دی معرفت نصیب فرما دے. ایک دن نا مورخین نے لکھیا کلہ ہی ہو بیٹھا ہو پینڈو کوئی عالم فاضل نہیں کوئی بہت پڑھے لکھے آتے گریجویٹ نہیں پیڈاں دا چرواہا تے کلہ بیٹھا اپنے جی دے وچ گلاں کر دے ہم دے اللہ سبحان اللہ. کدے کلہ بے کے اللہ نو آواز مارے آتے کر. میرے معزز سامعین اور سامعات سچائی تجربے دی محتاج کدے تنہائی دے وچ بیٹھ کے تے محبت دے وچ اپنی زبان تو کدے لفظ اللہ ادا کر کے دیکھے آجے. کلہ ہی بیٹھا آندھ ہے اللہ او میرے اللہ. اللہ میں سنے تیری امی بھی کوئی نہیں تے تیرا ابو بھی کوئی نہیں. گلہ کر دینا اللہ میں سنے تیری امی بھی کوئی نہیں تیرا ابو بھی کوئی نہیں تیری بیوی بھی کوئی نہیں تیرے بچے بھی کوئی نہیں تے اللہ جے تیرا کوئی رشتہ دار نہیں تے تینوں کنگی کون کردہ ہوئے گا. اللہ سونیا کدے تو میرے کول آئیں اللہ یا کدے مینوں اپنے کول بلا لے. اللہ میں تیرے والاں دے وچ تیل لگاواں اللہ میں تیرے سر پاک دے وچ کنگی کراں اللہ میں تیرے نال رج رج کے تیریاں خدمتاں کرام. اور لوگوں کدے کدے بندہ اپنی زبان تو ایک جملہ ہی ایسا بول دیندہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مرشد پاک علیہ السلام نے فرمایا ایک جملے دی وجہ تو اللہ انہیں راضی کہ اللہ قیامت تک انہوں اپنی رضا دی دولت عطا کر دیندے نے. دعا کرو ہاں اللہ میری تواڈی زبان چوں زندگی جیسی بولتے بڑے بول چکے ہیں کوئی ایک بول ایسا اللہ توحید والا نکلوا دے وے کہ جدی وجہ تو اللہ میرے تواڈے تے راضی ہو جن تے اللہ قیامت والے دن مینوں توانوں جویں ایتھے اکٹھے ایویں جنت دے وچ اکٹھے فرما دے. نبی علیہ السلام فرماندے نے کدی کدی ایک بول بندہ ہو جیا بول دیندہ ہے جدی وجہ تو اللہ پاک انہیں راضی خوش ہوندے نے اللہ بندے نو اپنی رضا بھی دیندے نے تے اللہ جنت دے وچ بندے دے درجے بھی بلند کر دیندے نے. اس تے اپوزٹ ہن توجہ فرمائیے
جیڑا فکر انگیز عنوان میں رمضان المبارک دے دوسرے خطبہ جمعہ دی اج زینت بنا چکا ہاں۔ مرشد پاک علیہ السلام نے فرمایا کدے کدے بندہ ایک بول ایسا بول دیندہ ہے جدی وجہ تو اللہ اے دیتے ناراض بھی ہو جاندے نے۔ جدے تے اللہ ناراض ہون گل تے اللہ دی ناراضگی والی ہے نا۔ اج دا عنوان ہے کہیں اللہ ہم سے ناراض تو نہیں۔ آئیے حضرات اپنا اپنا محاسبہ کیجئے۔ کدے کدے بندہ اپنی زبان تو جملہ ایسا بول دیندہ ہے اور لوگوں بول سوچ کے بولیا کرو۔ کدے کدے زبان دا ایک بول بندے نو جہنم دے وچ لے جاندہ ہے، تو کدے کدے ایک بول دی وجہ تو اللہ بندے تے ناراض بھی ہو جاندے نے۔ اللہ اکبر کبیر، سوچ سمجھ کے بولیا کرو۔ اے جیڑی کثرت کلام ہے نا، نبی علیہ السلام دی عادت مبارکہ سی خاموش خاموش۔ آپ دی طبع مبارک بڑی چپ چپ سی۔ جیڑا بندہ جنہ زیادہ بولے وہ اتنا ہی زیادہ پریشان ہوندہ ہے۔ اور بلکہ یہ تے حدیث پاک دا بھی مسئلہ ہے کہ آپ فرماندے نے روز سویرے اے جسم دے سارے اعضاء رل کے نا تے ایس زبان دے گے انج کر کے ہاتھ جوڑ دیندے نے، آندے نے نی بی بی رانی تیری مہربانی تو کتے ٹکی رہی، نہیں تے بول کے اندر ٹر جانا ہے۔ کیوں جی؟ بندہ کسے نو گال کڈے گال تے زبان نل کڈ دے تے مار زبان نو پہندی ہے کہ جتیاں سر دے وچ پہندیاں نے۔ اس واسطے سارے اعضاء دے کے ہاتھ جوڑ دینے نی تو خیر نال روی، جے تو خیر نال روی تے ساڈی بھی خیر رہ گی، اور جے تو اپنی زبان غلط استعمال کر لئی تے پھر پریشانی آئے گی۔ حضرات کتنے بول انسان اپنی زبان تو بول جاندہ ہے جنہ دا سانو اندازہ نہیں۔ اسی بڑے بڑے بول بولے، اج اللہ نے اگر مال و دولت دیتا، بینک بیلنس دیتا، پلاٹ تے جائیدادہ تے دکانہ دیتیاں، اگر اللہ نے فیکٹریاں دا مالک بنایا، کدے کدے اسی اپنی زبان تو ایک جملہ کبر دی وجہ تو تکبر دی وجہ تو غرور دی وجہ تو بول جانے ہاں چھڑو جی میں کسے نو کی سمجھنا، کیوں جی میں کسے نو کی سمجھنا، میں کسے تو لے کے کھانا۔ سوچ کے بولیا کرو۔ اسی تے بڑے بڑے بول اپنی زبان تو نکال لے۔ آؤ تو انہوں ایک مثال دیا۔ نبی علیہ السلام دی پیاری زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ کہیے رضی اللہ تعالی عنہا، ماں جی بیٹھیاں سن تے نبی علیہ السلام دی دوسری بیوی محترمہ حضرت صفیہ رضی اللہ عنہا تے حضرت صفیہ دا قد قدرتی تھوڑا جہا چھوٹا سی۔ ماں جی عائشہ ایویں گل کر دیاں اپنی زبان تو ایک جملہ بولیا، نی صفیہ چھوٹے قد والی۔ کتنا کو جملہ ہے اسی ہائے میں کیڑا دکھڑا عرض کراں۔ اسی تے کسے دی تھی بچی دا رشتہ ڈاکٹر صاحب ویکھن جائیے نا تے 100 نقص کڈ کے آ جانے آ تے گھر آ کے اسی کسے دی تھی بچی دے بارے بڑے بڑے کنسیپٹ بنانے آ، او دے نک تے تبصرہ کرنے آ، کسے دی بچی دے چہرے تے تبصرہ کرنے آ، کسے دی بچی دے قد تے تبصرہ کرنے آ، اور تیاں والے پشیمان نے اسی تیاں والیاں دے گھراں دے وچوں بے غیرت بن کے روٹیاں کھا کے دعوتاں اڑا کے تے کسے دی تھی دے وچ کیڑے پا کے تے نقص نکال کے اپنے گھر واپس آ جانے اساں تے بڑے بڑے بول بولے، لیکن ادھر ویکھو بول کنہ کو بولے ہے، نی صفیہ چھوٹے قد والی، صفیہ اینا کو جملہ بولے۔ میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ تو ایسا جملہ بولے ہے اگر تیرا یہ جملہ سمندر دے پانی دے وچ ملا دیتا جائے تے سمندر دا پانی بھی کوڑا ہو جائے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اسی بڑے بڑے بول بولنے آ،
لیکن لوگوں اگر اللہ دی ناراضگی تو بچنا چاہتے ہو تے تول کے بولیا کرو، سوچ سمجھ کے بولیا کرو، کیونکہ بندے دا ایک جملہ رب نو ناراض بھی کر دے تے دوزخ دے وچ بھی گراں دے۔ اسی ویلے بہ جائیے نا تے سانو تبصرے صرف او فلانا انج دئی فلانا انج دئی، مولویاں تے تبصرے، مولویاں دے کردار تے تبصرے، محلے داراں تے تبصرے، لیکن سوچ کے بولیا کرو، کسے دے بارے بولیا کتے ایک جملہ اللہ نو تیرے تے ناراض کر کے تے جہنم تیرا کتے مقدر نہ بنا دے۔ دوسرا بندہ جدے تے اللہ ناراض ہوندے نے او بندہ اوے جڑا بغیر سوچیوں سمجھیوں بول دے، جڑا ایویں بڑ بولا ہوندا بول دے ہی جاندا ہے۔ دعا کرو اللہ سانو کٹ بولن دی توفیق نصیب فرما۔ اگے چلیے، تیسرا بندہ جدے تے اللہ ناراض ہوندے نے، کون بد نصیب؟ میں صحیح البخاری نو اٹھایا، تیسرا بندہ وہ گرفتار کیتا جدے تے اللہ ناراض ہوندے نے، اس دا جرم کی ہے، خطا کے آئے، او دا جرم اے وے جیڑا حالات بدلنے دے بعد اپنی اوقات بھول جاندا ہے۔ اللہ اپنا ماضی یاد رکھن دی توفیق نصیب فرمائے۔ ساڑھے کل 4 پیسے آ جانا تے ساڑھے پیر زمین تے نہیں ٹک دے۔ تیسرا او بندہ جیڑا حالات بدلنے دے بعد اپنی اوقات بھول جاندا ہے۔ دلیل کیا ہے؟ نبی علیہ السلام نے بنی اسرائیل دے 3 بندیاں دا تذکرہ فرمایا، ایک گنجا سی، ایک کوڑ تے برس دا مریض سی تے ایک اکھاں تو نبینا سی۔ اللہ اکبر کبیر، اللہ اکبر۔ ہن اللہ دی طرفوں پھل بیری والے دے کول ایک فرشتہ آیا تے آ کے کہن لگا، اب بیلیا 10 منگنا کی ہے، میں رب دے کولوں تیرے لئی دعا کر دینا۔ اور کہن لگا میں برسا کوڑ دا مریضاں، سکن پرابلم بڑی ہے تے ہن تے یار میرے کول بھی نہیں بہندے، میرے جسم دے زخمہ چوں بدبو ہوندی ہے، لوگ میرے قریب نہیں بہندے تے مینوں اپنے قریب نہیں بٹھان دے۔ اس اللہ دے فرشتے نے دعا کی تھی، اللہ اینو ٹھیک کر دے، اے دا جسم تے ہاتھ پھیرے آم، اے ٹھیک تندرست وانا گورا چٹا ہو گیا۔ فرشتہ کہن لگا 10 مال کیڑا چاہی دئی؟ کہیں دے جی اللہ اونٹ دے دے تے کمال ہو جائے۔ فرشتے نے دعا کی تھی، کئی اونٹ بھی انہوں مل گئے، اے دے کولوں فرشتہ چلا گیا۔ دوسرا بندہ گنجا جدے سر دیوال کوئی نہیں، او دے کول جا کے کہن لگا اللہ دا فرشتہ، اے 10 بیلیا کیڑی چیز دی ضرورت ہی، میں کیڑی دعا تیرے لئی کر دیا؟ آندہ پف کوئی نہیں تے جے وال اگ جنتے کمال ہی نہ ہو جائے۔ آج کل بھی ویکھو لوگ پریشان لگے پھر دینے، وگاں لواندے پھر دینے تے 300 روپئے دا ایک وال فٹ کراندے پھر دینے تے توانوں والاں والے ہو پف تے کڈ لیندے ہو شیشے دے اگے کھلو کے، لیکن کدے بھی توانوں یاد نہیں آیا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اس پف دی قدر پوچھنی ہے تے کسے گنجے دے کولوں پوچھ، او کچھ چاہی دئی؟ کہن لگا جے وال مل جنتے ہور کی چاہی دے؟ فرشتے نے دعا کر کے دی ٹینڈ تے ہاتھ پھیرے آئے نو وال اگ پہ تے بڑا خوبصورت ہیئر سٹائل بن گیا تے بڑا تندرست بنا ہو گیا۔ فرشتہ کہن لگا یار کوئی مال بھی چاہی دئی؟ آندہ جے گاواں مل جنتے کمال ہی ہو جائے۔ فرشتے نے دعا کی تھی، گاواں مل گئیاں۔ تیسرا بندہ نبینا، فرشتہ نبینے دے کول چلا گیا، نبینے نو جا کے کہندہ کچھ چاہی دئی؟ آندہ یار جے اکھاں ہون تے ساریاں نعمتیں مل جاندیاں نے۔
اور یار کدے انہاں نو پوچھو جنہ دی نظر بند ہو گئی، کدے انہاں نو پوچھو جنہ دی نظر کمزور ہو گئی، کدے انہاں نو پوچھو جنہ دیاں اکھاں دے وچ سفید کالے موتیے اتر آئے، کدے انہاں نو پوچھو لکھاں دے لینز لگوا کے بھی اللہ دی طرفوں ملنے والی قدرتی اکھاں دی بینائی نو حاصل نہیں کر سکدے، کدے انہاں نو پوچھو جنہاں نو ڈاکٹر کہندے نے بابا جی ہن تے پچھوں ہی نور مک گیا۔ اللہ اکبر، اللہ نے اکھاں ورگی نعمت دیتی ہے، ایدہ قدر کرو۔ جمعۃ الوداع اگر زندگی نے وفا کی تھی تو انشاءاللہ اس نعمت دے اتے میں سیر حاصل گفتگو رمضان دے آخری جمعے دے وچ کرانگا انشاءاللہ۔ اللہ کہن لگا اکھاں ہی کوئی نہیں تے مینوں کی پتا دنیا کی ہو جائیے۔ انہیں اللہ دے حکم دے نالے دے چہرے تے انج کر کے ہاتھ پھیریا تے اللہ نے اس نبی نے نو اکھاں عطا کر دیتیاں۔ سبحان اللہ۔ دعا کرو جتنے اکھاں دیاں بیماریاں چ مبتلا کسے قسم دی پریشانی چ میرے مجمع دے وچ بیٹھے نے اللہ سب دیاں پریشانیاں رفع فرمائے۔ میرا دل بڑا دکھیا، اگلے دن میں جمعہ پڑھا کے گرمی سی باہر جا کے سینچ بیٹھ گیا تے ایک دوست سال ہا سال تو ایتھے جمعہ پڑھ دے سن، میں تے کدے دیکھیا نہیں سی، مینوں حیرانگی ہوئی کہ انہاں دی نظر بالکل بند ہو چکی ہے۔ اللہ جڑے اکھاں دی وجہ تو پریشان نے اللہ انہاں دیاں ساریاں بیماریاں کٹ دے۔ اکھاں مل گئیاں، فرشتہ کہن لگا کچھ ہور بھی چاہی دئی، کوئی مال چاہی دئی، کہن لگا چلو جی بکریاں مل جنتے ٹھیک ہے، کوئی بزنس بھی سیٹ ہو جائے گا، کاروبار مل جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرشتے نے دعا کی تھی تے انہوں بکریاں بھی مل گئیاں، ہن یہ تینے بندے کاروبار کر دے ایک وقت آیا ملین بلین دے اندر چلے گئے، کاروبار دی وسعت بڑی ہے تے رب دیاں رحمتاں بڑیاں نے، ہن اللہ نے انہاں نو آزمانا چاہیا۔ ہن مالک والوں آزمائش آئی، دعا کرو اللہ سانو سارے امتحانہ دے وچ کامیاب فرما دے۔ اور جڑا پہلا بندہ سی نا اور سکن پرابلم والا اور پھل بیری تے برس والا، فرشتہ او دے کل گیا تے گیٹ اپ بھی ویسا ہی بنا لیا۔ فرشتے نے انج میں جلد دی پرابلم ہوں دیئے تے جلد دی بیماری ہے تے پھل بیری ہے انج چھوڑے اترن ڈینے چانے زخمہ تو لتھن ڈینے، اے ہو جیا کوئی گیٹ اپ بنا کے اور فرشتہ اس پھل بیری والے کل گیا، جا کے فیکٹری دا دروازہ کھڑکایا، کہن لگا میں ایک پھل بیری دا مریض رب دے واسطے میری مدد ہی کر دیو۔ او گو کہن لگا او جاؤ جاؤ ٹائم کوئی نہیں، حالات پہلے ہی بڑے خراب نے، خدا دی قسمیں غریباں دے تے حالات ہے ہی ہے نے، امیراں دے حالات ساڑھے تو چوکھے خراب نے، ٹائم ہی کوئی نہیں۔ اور جی بزنس پرابلم بڑیاں نے، مصروفیات بڑیاں نے، میرے کل تینوں دین واسطے کچھ نہیں۔ فرشتہ کو پتہ کی کہندہ ہے؟ آندہ یار او چودھری صاحب یاد کرو کدی تسی بھی پھل بیری دے مریض سو، کدی تسی بھی بیمار سو۔ کہنے لگا اے ملازمن انہوں تکے مار کے کڈو کتھوں آ گیا ہے؟ بھئی اسی تے جدی پشتی لین لاٹ چلے آ رہے ہیں، ہاں اوقات بھول گیا نا اپنی، کون بیمار کدی گل کرنا ہے، کون غریب، اسی تے جدی پشتی لین لاٹ لگے ہونے آپ ہے۔ اور فرشتہ کو کہنے لگا اچھا اگر تو اپنی اوقات بھول گئے ہیں تے جاؤ میں دعا کرنا اللہ تینوں پھر انج دئی بنا دے۔ میرے آقا فرماندے نے فرشتے دی دعا دی دیر سی اور چودھری صاحب دے جسم تو چانے لتھنے شروع ہو گئے تے وہ پھر اسی طرح دا بیمار تے غریب ہو گیا۔ تیرے دروازے تے اگر کوئی غریب ہوندہ ہے انہوں دتکاریا نہ کر، انہوں
धक्के ना मारिया कर। और जायदादा वाले हो ते साहिब हैसियत लोगो, मैं बड़े एहतराम दे नाल तुहाडी खिदमत गुजारिश करांगा, गरीबां नूं एवें घेड़े ना दिया करो ते चकमे ना दिया करो। अज आया जे ज़कात दे देंगे, कल आया जे ज़कात वंडांगे, परसों आया जे तुहाडी बेटी दे वास्ते कुछ कर देंगे। और जड़ा चल के तेरे दरवाजे ते ज़कात दा सवाल करना आया ही, खुदा दी कसमे वो अपना नफ्स ते अपना मन मार के आए ते वेखी किसे गरीब नूं दुत्कारन तो पहले सोच लई किते अल्लाह अरशां वाला नाराज हो के तेरियां नेमतां दे उत्ते ज़वाल तारी ना कर देवे। अल्लाहु अकबर कबीर, अल्लाहु अकबर। फरिश्ता दूसरे लैंडलॉर्ड दे कोल गया और जड़ा गंजा सी, फरिश्ते ने ना वैसे ही गैटअप बनाया, सिर दे वाल कोई नहीं ते परेशान जे। फरिश्ता जाके दरवाजा खटखटांदा, बिजनेसमैन साहब बाहर आए, कहने लगा मैं गरीब हाँ, मुसाफिर हाँ, मैनू अल्लाह वास्ते कुछ माल ही अता कर दिओ। ते वो भी कहने लगा ओ नहीं जनाब प्लीज़ डिस्टर्ब ना करो, परेशानियां अगे ही बड़ियां ने, इन्ने पैसे कोई नहीं कि असी हुण गरीबां नूं ज़कातां देंदे फिरीए। फरिश्ता कहने लगा चौधरी जी अपनी औकात ना भुल्लो, चौधरी जी अपना माजी ना भुल्लो। और जेड़ा अपना माजी ते अपनी औकात भुल जांदा अल्लाह उन्हां चौधरियां दे तख्ते भी उल्टे कर देंदा। कहने लगा चौधरी जी एक वक्त सी तुसी भी गंजे सो, तुसी भी ते जदों किसी नूं गंजा कहिए उन्होंने पता नहीं किथे किथे पीड़ फिर हुंदी है। कहने लगा खबरदार मेरे बारे इंज बोलना, असी ते जद्दी पुश्ती लैन लाट, साड़ियां ते फरनसा जद्दी पुश्ती चलदियां ने, मैं गरीब नहीं सा, मैं ते अमीर दर अमीर नस्ल दर नस्ल अमीर चलदा आ रहा। फरिश्ता कहने लगा अच्छा जे तू झूठ बोलना ते अल्लाह तेनू फिर उंज दई कर दे। फरिश्ते ने जदों बददुआ की ना तो विग शिग फिर जी रब ने लाई सी सारी खो ली, माल उजड़ गया तो फिर गरीब हो गया। अल्लाह अकबर कबीरा। फरिश्ता हुण तीसरे दरवाजे ते जांदा है, कौन बाकी रह गया बोलो, नबीना रह गया। ते इम्तिहान च कामयाब भी ये नहीं होना है। नौशहरे रोड ते कारिउल कुरान हज़रत मौलाना कारी असलम साहब रहमतुल्लाह अलैह हुंदे सन, हाफिज़ां दे उस्ताद सन बहुत बड़े और अखां तो नबीने सन। ते मैनू अज ज़िमनन बात जुमे दे विच याद आ गई है। ये हदीस जदों असी क्लास दे विच पढ़ी ना अपने उस्ताद मोहतरम शेखुल हदीस हाफिज़ मुहम्मद इलियास असरी साहब कोल हाफिज़हुल्लाह, अल्लाह सेहत नाल लंबी जिंदगी नसीब फरमाए। ते उस्ताद जियां सानू ये हदीस पता किवें समझाई, कहन लगे उंज ते तुहानू होरे याद ना रहे, कल नू जाके तुसां मैदान च निकलना है, बयान करना है, तुहानू होरे याद ना रहे कि वो फुलबैरी वाला कामयाब होया सी, गंजा कामयाब होया सी कि नबीना कामयाब होया सी। उस्ताद जी हस के कहन लगे इंज समझा जे कारी असलम कामयाब हो गया सी। अल्लाह अकबर। जदों कारी असलम साहब का नाम आएगा नबीना ज़हन दे विच आ जाएगा। फरिश्ता तीसरे दरवाजे ते गया ते अखां नूं इंज करके नबीना जिहा बना लैंदा, दरवाजा खड़कांदा ते आंदा मैनू रब दे वास्ते मेरी कोई मदद कर दिओ, अखां तो महरूम हाँ, मुसाफिर परदेसी गरीब हाँ। ते ए रब वाला कहन लगा यार आ दरवाजे खुले ने, जो दिल कर दई ले जा। अल्लाह अकबर कबीरा। भाई अजमत आ खजाने आते मुंह खुले नी, जो दिल कर दई ले जा। फरिश्ता कहंदा यार एक वक्त सी तू भी नबीना से, आंदा जी जी मैनू अपना माजी याद है, मैनू अपनी औकात याद है। हालात बदल जन ते अपनी औकात नहीं बदली दी, हालात बदल जन ते अपना माजी नहीं बदली दा, हालात बदल जन ते अपना पिछला नहीं भुली दा। कहन लगा यार तू सच कहना, एक
وقت سی میریاں اکھیاں کوئی نہیں سن اکھاں نہ ہوون تے بیٹے دی شکل بندہ کیویں تکدا ہے اکھاں نہ ہوون تے ماپیاں دی زیارت بندہ کیویں کردا ہے اکھاں نہ ہوون تے دنیا دیاں نعمتاں بندہ کیویں ویندا ہے ایک وقت سی میں غریب بھی بڑا سا میرے کول مال بھی کوئی نہیں سی میریاں اکھاں بھی کوئی نہیں سن ایک رب والے دی دعا مینوں لگ گئی مینوں اکھاں بھی مل گئیاں مینوں مال بھی مل گیا اے سارا کچھ جڑا تینوں نظر آ رہا ہے انہاں جائیداداں پراپرٹیاں انہاں وگیاں تے قلعیاں دا مالک میں نہیں اللہ ہے جو دل کر دئی او لے جا جو دل کر دئی او چھڑ جا تے فرشتہ اگوں کہنے لگا بس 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 میں تے رب دی طرفوں فرشتہ سا تے تیری آزمائش کر رہا سا تینوں آزما رہا سا اور حدیث پاک دے لفظ نے میرے آقا فرماندے نے فرشتہ اس بندے نو کہندا ہے وَرَضِيَ عَنْكَ رب تیرے تے راضی ہو گیا وَرَضِيَ ان کا اللہ تیرے تے راضی ہو گیا وَسَخَطَ عَنْ صَاحِبَيْكَ تے اللہ تیرے دجے دوواں یاراں تے ناراض ہو گئے حدیث دے وچ پھر لفظ اللہ دی ناراضگی دا آ گیا ہے میں عرض کیتا ہے تیسرا بندہ بد نصیب وہ ہے جڑا حالات بدلن دے نال اپنی اوقات بھول جائے اللہ او دے تے ناراض ہو جاندے نے اللہ سانو سارے انو اپنا اصل یاد رکھن دی توفیق نصیب فرما اگے چلیے چوتھا بندہ جدے تے اللہ ناراض ہو جائے اور جنہوں اللہ دی ناراضگی دی سزا مل جائے کون ہے افمن اتبع رضوان اللہ کمن باء بسخط من اللہ ومأواہ جہنم وبئس المصیر ایک بندہ او جدے تے رب راضی ایک بندہ او جدے تے رب ناراض بولو دوویں برابر نہیں ہو سکتے چوتھا بندہ نبی علیہ السلام نے فرمایا ایک تے بندہ ہوندہ ہے نا جڑا کسے تے ظلم کردہ ہے تے ایک بندہ اوے جڑا ظلم دا ساتھ دیندہ ہے جڑا جان دیاں بوجھ دیاں میں نو پتا ہوئے کہ فلاں بندہ غلط ہے فلاں بندہ فلاں جرم دے وچ مبتلا ہے اسی پھر بھی تھانے کوٹ کچہری دی سفارش دے واسطے پیچھے پڑ جانے ہیں اپنیاں چدراہٹاں دکھان دے واسطے یاد رکھیے ایک بندہ گندہ ہے ظلم کر دے زیادتی کر دے گناہ کر دے میں نو علم بھی ہے کہ بندہ گناہ کر رہے ہے یہ بندہ جرم دار ہے یہ بندہ قصور والا ہے جیڑا او دے پیچھے جا کے تھانے چو دی سفارش کرے کوٹ کچہری عدالت دے وچ جا کے غلط بندے دی ضمانت کرواندہ ہے اور او دے جا کے پیچھے ضمانتاں دیاں ذمہ داریاں اٹھاندہ پھر دے اور اتھے جا کے چل کے پردہ پھر دے میرے مصطفیٰ نے فرمایا ہے ظالم تے اللہ ناراض ہے ہی ہے نے جڑا ظلم دا ساتھ دیندے اللہ او دے تے بھی ناراض ہو جاندے ہیں ساڑھے تھے کئیاں نو سیاسی مفادات جن نے میں نو ووٹ دیتا ہے وہ غلط بھی ہے تے میں او دی تائید کرانگا جن نے میں نو ووٹ دیتا ہے وہ چور چکا بدماش بھی ہے تے میں او دا مقدمہ لڑانگا حضرات اے معمولی جیا جرم اسی سمجھنے ہاں لیکن جیڑا ظلم دا ساتھ دیندہ ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا اللہ او دیتے ناراض ہو جاندے ہیں اللہ اکبر مظلوم دی بد دعا دے کولوں بچو مظلوم دی بد دعا ڈائریکٹ جا کے اللہ دے عرش دے نال ٹکران دی ہے اور یاد رکھیے مظلوم بے شک عیسائی ہوئے مظلوم غیر مسلم ہوئے
مظلوم مظلوم ہی ہوندا ہے جیڑا ایک پاسے ساڈا اپنا بیٹا ہوئے ایک پاسے محلے دار ہوئے قصور ساڈے پتر دا بھی ہوندا ہے تے اسی محلے داراں دا کڈدے ہوندے ہاں ظلم دا ساتھ نہ دیو اگر اللہ نو اپنے تے راضی کرنا چاہندے ہو رمضان دے دنوں دیاں بھوکھاں پیاساں کٹ کے اللہ دی رضا تلاش کرنے والوں توجہ کیجئے یہ چھوٹیاں چھوٹیاں غلطیاں جنہ دی وجہ تو اللہ ناراض ہو جاندے تھوڑا جہا اس سرکل نو میں لیمیٹڈ کرا ایک گھر دے وچ اسی ظلم دا ساتھ کس طرح دینے ہاں ننان پرجائی دا جھگڑا ہو جائے نا تے کدی نو کسے نے پیڑا آکھے تھی نو کدی کسے نے پیڑا آکھے پیڑیاں ہمیشہ نویں بندیاں نے اساں کدے سوچیے ہی نہیں پھر اعتراض کرنے ہاں کہ ساڑھے تے اللہ دیاں رحمتاں نہیں برستیاں مولانا کوئی وظیفہ دستے ہو کوئی عمل دستے ہو مولانا کر دے حالات نہیں بدل دے اوے حالات کس طرح بدلن اسی اللہ دی ناراضگی والے کام اپنے گھراں دے وچ آپ شروع کیتے نے تیری دھی تے تیری نو لڑ پے تے میں پردے دے وچ بیٹھن والیاں اپنیاں معزز ماواں دی خدمت دے وچ گزارش کرانگا اور قصور نواں دا نہ کڈیا کرو کدے دھی دا بھی قصور کڈ لیا کرو ہمیشہ پیڑیاں نواں ہی نہیں ہوندیاں سڑکیں ہمیشہ نواں ہی کیوں مردیاں ہیں سلنڈر ہمیشہ نواں واسطے کیوں پھٹ دے ہیں بریاں ہمیشہ نواں کیوں ہوندیاں ہیں طلاق آخر نوح دا مقدر کیوں ہوندا ہے وجہ یہ ہے کہ جڑی گھر دی مالکن سی جڑی گھر دا نظام چلان والی سی انہیں اپنے دھی دی ظلم زیادتی تے پردے پائے تے اپنی نو اپنے بیٹے دیاں نظران دے وچ جرم دار تے گندہ ثابت کر دیتا اے او اعمال ایسے ہیں میں تے تسی انہوں معمولی سمجھنے ہاں میرے محمد نے فرمایا ہے جڑا ظالم دا ساتھ دیندہ اللہ او دیتے ناراض ہو جاندے ہیں حضرات ذل قدر آخری بات سنیے بات ختم کر دیں ابھی اعمال تو بہت سن کہ جڑے میں گوشت گزار کردہ کہ جنہ دی وجہ تو اللہ کریم ناراض ہو جاندے اللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ نو ایک خط لکھیا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ فرمایا اماں جان میں نو کوئی وصیت لکھ کے بھیجو جدے تے میں عمل کردہ رہا ماں جی نے ایک وصیت ریٹن کروائی اور دیتے لکھیا السلام علیکم ورحمت اللہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم سمعت الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معاویہ وصیت پوچھنے میں اللہ دے حبیب دے کولوں اپنے کنہ دے نال سنیا میرے آقا فرماندے نے جیڑا لوگاں نو راضی کرن لئی رب نو ناراض کر دیندے اللہ دنیا دی ذلت دا مقدر کر دیندے نے ہاں ہاں اج اسی اپنیاں بیٹیاں دے پردے اتروا دینے ہاں اے جی سوسائٹی پرابلم نے اج اسی ڈول باجا تے بینڈ تے برات دی لعنت اپنا لینے ہاں اے جی برادری دے وچ نک نہیں رہندا اسی لوگاں نو راضی کرن واسطے مالک نو ناراض کرنے ہاں یاد رکھیے میرے پیغمبر نے فرمایا ہے جیڑا لوگاں نو راضی کرن لئی رب نو ناراض کردا ہے رب انہوں پھر لوکاں دے سپردی کر دیندے نے تے ایمان نال ذرا بول کے دسیا جے کدی لوکی بھی راضی ہوئے نے بھائی صدیق صاحب کدی لوگ راضی تسی اینے میرے پیچھے جمعہ پڑھ دے ہو رہے تسی سارے میرے تے بھی راضی ہے کہ نہیں کدی لوگ کسے تے بھی بلا راضی ہوئے نے دنیا راضی نہیں ہوندی اگر رب نو راضی رکھن واسطے دنیا نو ناراض کر دیندہ ہے بینڈ باجا نہیں وجاندہ مہندی دی بد رسم نہیں کردہ اور اس طرح دیاں دیگر خرافات نہیں کردہ تے پھر لوکی وقتی طور تے ناراض ہوندے نے ایک وقت ہوندے اللہ اپنی رضا دی وجہ تو لوکاں نو ہی راضی کر دیندے نے حضرات توجہ کیجئے ہر اس کم تو بچیے جو اللہ دی ناراضگی دا باعث
اور سبب ہوندا ہے میں ابتدا دے وچ ایک جملہ عرض کیتا سی کہ مینوں فکر ہے میری مسجد دا نمازی ناراض نہ ہو جائے، مینوں فکر ہے میرا محلے دار ناراض نہ ہو جائے، سانوں فکر ہے فلانا رشتہ دار ناراض نہ ہو جائے، ساریاں دیاں ناراضگیاں دا فکر ہے۔ اگر نہیں فکر تے کدی یہ نہیں سوچیا کتے میرے اس کام دی وجہ تو اللہ کریم ناراض نہ ہو جائے۔ میں 4 عمل احادیث تے مجموعے چو عرض کیتے نے جڑا بندہ دکھی ہون دے باوجود اللہ دے کولو نہیں منگدا اللہ دے تے ناراض ہو جاندے نے، جڑا بندہ اپنی زبان تو بڑے بول ہے اللہ دے تے ناراض ہو جاندے نے، جڑا بندہ حالات بدلن دے نال اپنی اوقات بھول جاندا ہے ماضی یاد نہیں رکھدا اللہ دے تے ناراض ہو جاندے نے۔ اور میرے حبیب علیہ السلام دے فرمان دے مطابق جڑا ظالم دا ساتھ دیندا ہے اللہ دے تے ناراض ہو جاندے نے۔ اللہ منوں تانوں ہر اس کم تو بچنے دی توفیق عطا فرمائے جدے نال اللہ ناراض ہوندے نے۔ اللہ اپنی رضا دی دولت نصیب فرمائے۔ وقت بڑا ہو گیا ہے، میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا۔ زندگی صحت نے وفا کی تھی، آئندہ رمضان دے 30 خطبہ جمعہ دے اندر معرکہ حق و باطل اسلام دا معرکہ اول جنگ بدر دے تفصیلی حالات انشاءاللہ سیرت طیبہ دی روشنی دے وچ ایک اچھوتے اور منفرد انداز دے نال لے کے جناب دی خدمت دے وچ دوبارہ حاضر ہوواں گا۔ تب تک دے واسطے اجازت چاہواں گا۔ اللہ ایمان والی زندگی ایمان والی موت نصیب فرما دے۔